قبلہ غور فرماؤ مکہ معظمہ دا شہر قبلہ تیرے میرے پاک نبی کریم علیہ السلام جنا اعلان نبوت فرمائے لوگ بڑا دل مدنی کریم دا کلمہ پہ پڑھ دیا حضور دی غلامی وچ پہ آندے ایک دی ابو جہل اپنی پارٹی کو کٹھا کیتے کٹھا کر دے پروگرام دے تحت اون اجلاس بلوائے اجلاس کے اندر اون اے ایجنڈا رکھیا کیوں اجا اے پروگرام بناؤں پاک نبی کریم علیہ السلام کو معاذ اللہ ثم معاذ اللہ قتل کیتا ونجے قبلہ جڑا اون پروگرام بنائے پاک نبی دے قتل دا پاک نبی دا سر قلم کیتا ونجے ابو جہل اعلان کروائے عمر بن خطاب بیٹھے نا پٹھی کھڑن فرمائے نے ایک کم میں کرے نا پاک نبی دا سر قلم میں کرتے آنا غور فرماؤ قبلہ پاک نبی دا میں سر قلم کرتے آنا عمر سائیں کلمہ کوئی نہ پڑیا ہو اے میں پیار کرنا دے اللہ دے رسول دے نام دی تعظیم کیتی ہے مالک الملک کو کیا عزت کیا مقام کیا شان عطا فرمائے او سنو سنو ملک صاحبانو خان صاحبانو نبی دے غلاموں توجہ فرماؤ فاروق اعظم اٹھی کھڑن آپ نے تیاری کیتی ہے قبلہ تلوار چاہیے تلوار میان تو کٹھی نے ننگی تلوار عمر فاروق چاٹ مکے دی گلیت پہ آیا نے اون گلیت پہ آئی عمر آندا ہا جڑی گلی وچ تیرا میرا پاک نبی خرام ناز کرتے ٹردے لجپال کریم علیہ السلام خرام ناز کرتے ٹردے مالک الملک دے کریم فرمیندے جبرائیل ون میرے مدنی کو سلام ہی دیا ون میرے محبوب کو سلام دے نال پیغام دے اللہ کیا پیغام ہو غور فرماؤ قرآن دے قاری موجودن عالمی شہرت یافتہ قاری قرآن موجودن دیگر علماء موجودن میں ذمہ داری دے نال عرض پیا کرنا نبی دے غلاموں اے او گلی ہے جڑی گلی میں جو تیرے میرے پاک نبی کریم علیہ السلام خیرہ میں ناز کرتے تو دن اللہ کریم دے کریم فرمے دے لا اقسم بهذا البلد گل سنو رب دا قرآن ہے اگر میں اپنے بابے دی تعریف کراں بھاوے نہ الاؤ کہیں دے دادے بابے دی تعریف کراں نہ بولو بھاوے جو کہ دنیا دار دی تعریف کراں سپیکر چاہ گنا ہے لیکن دنا زہرا دے بابے دی تعریف کرم وال تم ملتے آکھو تا سبحان اللہ یہ تا سارے دا سانجھا نبی ہے کہ بلا یہ تا سارے دا سانجھا لجپالے اللہ دا قرآن بیان فرمانے فرمایا لا محبت نہ لا اقسم بهذا البلد وأنت حل بهذا البلد اللہ دی قسم حضور ٹردن اللہ کریم قسمہ پیا چیندا ہے جنا مدنی کریم علیہ السلام دی اما حلیمہ دے دی محبوب دی توڑ تے اما دیکھ پیا دی باقیاں چالا والیا سونیاں چالا والیا سونیاں چالا والیا ہوری قدم اٹھایا کر گود میری وچ ہاں گود میری وچ کھیڈ کے او گود میری وچ کھیڈ کے تو باہر نہ کھیڈن جایا کر گود میری وچ او گود میری وچ گود میری وچ کھیڈ کے گود میری
بہرحال نبی کریم علیہ السلام دے غلاموں فاروق اعظم ننگی تلوار چاہتے مکے دی گلی وچ پیانن غور فرماؤ مکے دی گلی وچ پیانن رستے دے اندر حضرت بن عبداللہ غالباً انہیں نا ذکران دے اے مل پین پوچھنے عمر کن پیاوے نے فرمایا جب میں قصہ تمام کرن پیاوے نا اون پاک نبی دا جنہیں پاک نبی اعلان نبوت فرمائے اج اون پاک نبی دا قصہ تمام کرن پیاوے نا بن عبداللہ فرمین عمر ون ون تے کو روکیں دا نہیں پر عمر او دے ونن کو پہلے ذرا اپنے گھر دی خبر تک گھننے اکھے او کی میں فرمائے نے اپنے گھر دی خبر گن جڑے نبی کو معاذ اللہ تو قتل کرن دے ارادے نال پیاوے نے تیری سکی بھین اون پاک نبی دا تیرا سکا بھینوئی اون پاک نبی دا کلمہ پڑھتے مسلمان تھی گئے فاروق اعظم بس انہیں تیور بدل گئے رستہ تبدیل کیتے نے فاروق اعظم او دے ونن دی بجائے اپنی بھین دے دروازے تو پیائیں او ملک صاحبانوں سیانے لوگ بیٹھے ہو پنچایتی بیٹھے ہو سمجھدار بیٹھے ہو سیانے لوگ بیٹھے ہو تیرا کوئی بھیرا بھین دے گھر ویندے بھین کو پتہ لگے میرا ویر میرے گھر پی آیا ہوندے بھینی تیار تھی تے کھڑونین بھین تیار تھی کر دیے میرا ویر پی آندے میرے سر تے ہاتھ رکھے سی میرا بھیرا میرا متھا چومے سی میرا بھیرا محبت نال میں کو مل سی فاروق اعظم جلے بھین دے دروازے تے آئے نٹھنے دروازہ بند آئی اندر بھین تے آپ دا بھینوئی اللہ دے پاک کلام دی تلاوت بیٹھے کرن اوہ قرآن بیٹھے پڑھ دے ہم جڑا قرآن تیرے میرے پاک محمد نازل اور قبلہ اے او پاک قرآن غور فرماؤ اے او پاک قرآن او تو میں کوشش کرنے قرآن دی تعلیم تو دور رہنے آئے آپ کوشش کرنے سرا بال قرآن دے نیڑے نہ منجے قرآن دے حافظ کو گری نظر نال لے دے آئے قرآن دے کاری کو اساں بھڑی نظر نال لے دے آئے اساں دے سرا پت جناب والا میٹرک تو بعد جناب ایف اے بی اے ایم اے کر ونجے پر اعلی ڈگریاں پاس کرے میں نبی دا غلام یو آر مائی جج فیصلہ تو تکر گریبان جھانگ تے دیکھ تیرے مرن تو بعد تیرے ایک پاسے ایم بی بی ایس موجود ہے تیرے ایک پاسے اعلیٰ ڈگریاں والا پتر موجود ہے ایک پاسے جناب قرآن دا کاری موجود ہے تو دیکھ گنے مرن تو بعد تیری قبر دیتے اعلیٰ ڈگریاں والا بنتے اعلیٰ ڈگری دی جناب والا تلاوت کریں دے یا قرآن دا کاری بنتے تیری قبر دے قرآن دی تلاوت کریں دے قبلہ تا پتہ مرن تو بعد لکھسیا یاد رکھ میں آدھر نہ جائیں قرآن نال یاری لئیے جائیں قرآن نال یاری لئیے او جائیں قرآن نال یاری لئیے ہوندی جو بھی بس دی پئیے ہاں ہوندی جو بھی بس دی پئیے جائیں قرآن اچھا تسا کو قرآن دی نال محبت سینے وچ قرآن دا موجود ہے قرآن نال پیارے ول کنجوسی نہ کرو مل کے میرے نال تے پڑھو جائیں قرآن نال یاری لئیے جائیں قرآن نال یاری لئیے جو بھی بس دی پئیے ہوندی جو بھی بس دی پئیے انہاں لوگاں سوال کرنے مجھ سے بات کیویں قرآن دے نال یاری لگی ہے قرآن نال جائیں یاری لئیے کیا مقام ملے او میں پیچھا نہیں ہٹدا تواڈے علاقے دا میں جناب والا تواڈے اپنے علاقے دا تواڈا اپنا بال ہوں میں تواڈے علاقے دا خادم جماعت السنت ادنا دیاں کارکن ہون دے ناتے میں قبلہ ذمہ داری دے نال پیار کرے نا حقیقت بات نبی دے غلاموں میں عرض کی دی دلان جائیں قرآن علی یاری رہی اللہ کیا مقام لیتے واہ غوث الاعظم پیرے واہ غوث الاعظم پیرے جیندہ لقب دستگیرے او جیندہ لقب دستگیرے جائیں بڑھ دی بیڑی ترائیے جائیں بڑھ دی بیڑی ترائیے اوے اوڑی جھوک بھی بستی پئیے اوندی جھوک بھی
اور واہ خواجہ پیر میری جے ہندوؤں دی قسمت پھیری او جے ہندوؤں دی قسمت پھیری 90 لاکھ جائے امت بدھائیے او پڑھو چا نبی دے غلام 90 لاکھ جائے امت بدھائیے 90 لاکھ جائے امت بدھائیے ان دی جھوک بھی بس دی پئیے جائے قرآن نال یاری لئیے عمر فاروق دی بہنوئی اللہ دا قرآن بیٹے پڑھ دیا فاروق اعظم دروازے تے آئین غور فرماؤ دروازے تے آئین دروازہ جتھے نے بند آئی کونی لگی پئی آئی فاروق اعظم انہیں غصے دے نال آتے دروازے کو تھڈا مارے نے دروازے کو دستک نہیں دیتی کونی نہیں کھڑکائی پے نہ جنا تھڈا مارے نے بہن دے کنے آواز گئی ہے بہن سمجھ گئی ہے میرے دروازے کو این کھڑکاون والا تھڈے مارن والا کوئی عام بندہ نہیں تھی سکتا لگتا ہے میرے ویر عمر کو پتہ لگ گیا سا کلمہ پڑھ گئی دے غور فرماؤ کلمہ پڑھتے مسلمان تھی گیا ہے میرا بھائی آیا کرے بہنوں ہی اٹھتے دروازے تے آون لگے عمر دی بہن اپنے شوہر کو آدھی ہے تو نہ ون میں نہیں میرا بھیڑا ہے جڑا ظلم کرے سی میرے نال کرے سی ترے اتے بھائی دا ہاتھ نہ اٹھے میں نہیں چاندی جو تری میں بے عزتی کرواواں یا تیرے تے میرے بھائی دا ہاتھ اٹھے عمر سائیں دی بہن چل دیں دروازے تے آئیے غور کرو نبی دے غلاموں دروازے تے بی بی آئیے دروازہ کھولے سی جتھے عمر فاروق دا چہرہ سرخ آئی پیشانی تو متھا تو جناب والا پسینہ ودا ٹھانڈا اکھی میں جو خون اترا ہویا ہاتھ میں تلوار آئی بھین کنو آندے پچھ دے عمر سنا میں جو سن دے پیانا تواڈے بارے سچے یا غلط ہے بھین کیا دیے آدھیے مدا ویر جے میں تیرے عقیدے چوندی تیرے مذہب چوندی شاید جان بچاون واسطے میں جھوٹ بولندی لیکن جڑے عقیدہ جڑا مذہب میں اختیار کیتے ای مذہب دے اندر جھوٹ بولن والے دے بارے اللہ دا قرآن اعلان کرنے لعنت اللہ لعنت اللہ لعنت اللہ علی الکاذبین اللہ دا قرآن اعلان کرنے جھوٹے دے خدا دی لعنت میاں دی عمر میں ضرور کلمہ پڑھ گئی دے مسلمان غور فرماؤ میں مسلمان ہو گئیاں فاروق اعظم یہ بھین کو چاٹ ماری ہے بھین آئی نیانی آئی ملوکڑی آئی قبلائی نے الٹ دیوار دے نال ون لگی ہے متھا پھٹ گئے خون جاری تھے عمر ول بئی چاٹ ماری ہے بھین دے نک جو خون آئی منہ جو خون آئی خون نال بھین لت پت آئی قبلہ دل خون خون کی گئی ہے فاروق اعظم کو آدھی مرا ویر میں کو مریندا کیوں ہے سنو سنو نبی دے غلاموں میں کو مریندا کیوں ہے بھرا یاد ہے ادھے بہن ای سانگے پیا مرے نا اپنے ابو اجداد دے دین چ واپس والا محمد کریم دا دین چھوڑ دے کلمہ چھوڑ دے او بی بی کیا دیے آدھی عمر جڑی ماں دا کھیر تائیں پیتے ہوں ماں دا کھیر میں پیتے جڑی ماں دا دودھ تیجا رگیں چ گردش کھڑا کریں دے ہوں ماں دا دودھ مجا رگیں چ خون بانتے گردش کھڑا کریں دے عمر دی بھین آدھی میرا ویر اور میرے جسم دے ٹکڑے ٹکڑے چکر بوٹی بوٹی چکر میرے مرن تو بعد ہر بوٹی چاہ دے کن نہ لاویں جے ہر بوٹی تو پاک محمد کلمے دی آواز نہ آوے میں کو محمد دی غلام نہ اچھا جا کو سبحان نعرہ رسالت نعرہ حیدری میں کو پاک محمد دی غلام نہ کے غور فرماؤ نبی دے غلاموں میں کو پاک محمد دی غلام نہ کے فاروق اعظم جلے بھین دے جملے سنن میرا ایمان آدے میری محبت آدیے بھین آ کے آدیے عمر میں ہون جان دے سکدیاں جان دے سکدیاں پر پاک محمد دے در تو ملا ایمان نہیں دے سکدی قبلہ بھین جملے علائن بھین کیا دیئی میں ترجمانی اپنے مسلک بھی کریں دے ای پیادہ بھین دیئی بھامیں اگتے ویر لیتا دے بھامیں
اچا جا کو سبحان اللہ بھین جملے آلائنا دی بھامیں اگتے ویر لیتا لیں بھامیں اگتے ویر لیتا لیں میرے پیرا میں تمہیں خط پالے میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا او چھڑنا میں کلمہ نہیں چھڑنا فاروق اعظم جلے بھین دے جذبات لکھن فاروق اعظم نے دل دے اندر ادوں فاروق اعظم کو بھین دے جملے ہن ادوں پاک نبی کریم دی دعائی غور فرماؤ میرے پاک نبی کریم علیہ السلام دعا دے ہاتھ چاہی بیٹن حضور دعا پہ کن اللہ دو عمر نے ایک عمر بن خطاب دیا عمر بن حشام انہاں دو عمران دے وچوں ایک عمر تا اسلام کو عطا فرما پاک نبی دی دعا قبلہ میرے مدنی دعا فرمائیے مالک الملک قبول فرمائیے فاروق اعظم جلے بھین دے جملے سنن غور فرماؤ جلے بھین دے کلمات سنن عمر فاروق دے دل دی دنیا بدل گئی ہے عمر سیاں دے بھین کو بھین جلے میں آیا کیا کرنی بیٹھیاں میں بھین دی میرا ویر میرا بدا قرآن بیٹھی پڑھ دیا می میرا شوہری قرآن دی تلاوت بیٹا کرنا ہا میں نی قرآن دی تلاوت بیٹی کرنی ہم بھین کو بھرا عمر پہ آدن بھین ذرا او قرآن میں کو سنوا میں نیتا سنا کہ جی شان والا قرآن ہے کہ جی شان والی کتاب ہے جڑی پاک محمد نازل تھی ہے قبلہ بھین کیا دیا دی میرا ویر گال سن تو پلیت تیرا عقیدہ پلیت تیرا بدن پلیت تیرا لباس پلیت تیرے نظریات اس وقت پلیتن میرا ویر قرآن پاک ہے قرآن کو بھیجن والا پاک گھن کے آمن والا پاک جنہیں تے نازل تھے او مدنی پاک قرآن کو پڑھے اوہو جلا بدن پاک ہوئے لباس پاک ہوئے میرا ویر میں قرآن نہیں سنویں دی تو پہلے پاک تھی تیا تیرا بدن پلیتے فاروق اعظم انہاں قدمت واپس آئیں گھر رائن لباس تین کیتے نے کبڑا غسل کرتے فاروق اعظم گل کپڑا پئی آئے شیش نیوئی آئے بھین دے دروازے تے آئے آتیا دے بھین ہن قرآن سنوا قبلہ بھین قرآن دے اور آلتا تے بھرا دے سامنے آئیے بھین قرآن دی تلاوت شروع کی ہے مزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا بھین قرآن پڑھے عمر سے قرآن کی تلاوت سنیے اکھی چواں سو جاری ہوئے داڑھی پس گئی آئی عمر دا تولا پس گیا ہے عمر فاروق دی چیخ نکلیے روت یادن بھین ہن جلدی کر دیر نلا جلدی کر میں کو پاک نبی دے دربار گھنجو مت عمر دی جان نہ نکل ونجے روح پرواز نہ تھی ونجے جلدی کر پاک نبی دے توڑ گھن ونج قبلہ جلے فاروق اعظم انہیں ہاتھ بدتے بھین نہ لئی گل کپڑا پئی آندے شیش نہیں وئی آندے اکھی جھکئی آندے نیر وہی آندے چلے چلنے جلے پاک نبی دے سامنے آئین ایک صحابی رسولات عرض کریں دے آدھے سونا عمر فاروق ننگی تلوار چاہ دے تو کو قتل کرن دے رادے نال پیایا دے پاک نبی کریم علیہ السلام کو جلے اون جملے آئین میرے پاک کریم نبی علیہ السلام فرمائے غور فرماؤ حضور دائے غلام کراتے آدھے سونا اج آمن دے عمر کو اگر اج عمر غلیظ ارادے نال پیایا دے قتل کرن پیایا دے ول عمر دی تلوار ہوسی عمر دا سر ہوسی تیرا میرا پاک نبی مسکراتے فرمائن حضور فرمائے صحابہ اجلس بہو بہو پریشان نہ تھی ہو نبی کریم مسکران دے فرمائے صحابہ پریشان نہ تھی ہو اج عمر قتل کرن نہیں پیایا دا بلکہ اج عمر میں محمد دربار قتل تھی دے پیایا دے اج سر لہامن نہیں پیایا بلکہ سر دیمن پیایا دے اج فاروق اعظم مرے دربار سر جھکا دے پیایا دے قبلہ فاروق اعظم جو آئے مرے مدنی کریم دے سامنے عمر ڈٹھے نبی ڈٹھے عمر دی نظر نبی دی نظر وچ نبی
نبی دی نظر امت دی نظر وچ پئیے خدا دی قسم میرے مدنی کریمی میں رحمت کی نظر دلے امت دی ہوتے فرمائیے حضور آنکھوں میں اشارے ہو گئے عمر تم ہمارے آج سے ہم تمہارے ہو گئے عمر آئے پاک نبی دا کلمہ پڑھے مسلمان تھی گئے دوستو اے او لوگن ان الذین آمنوا وعملوا الصالحات جڑے ایمان گھننا ہے بل اچھے عمل کی تو نے اللہ فرمائے سیجعل لهم الرحمن ودا انہیں دی محبت میں اپنی مخلوق دے دل ای پیدا کرے نا جتھوں گزردن میری مخلوق عزت ہی کریں دیے سلام ہی کریں دیے انہیں دا احترام ہی کریں دیے اللہ کریم حاضی قبول فرماون